الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سچے سونے نبی نال پیار میری زندگی سچے سونے نبی نال پیار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی آیا انسانا دیو دکھڑے منڈون لئی ساڈے جے نمانیاں تے رحمتاں لٹون لئی ساڈے جے نمانیاں تے رحمتاں لٹون لئی ڈبی ہوئی دتی رب تار میری زندگی ڈبی ہوئی دتی رب تار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی میم دی مٹھاس نالے لب مل جاندے نے میم دی مٹھاس نالے لب مل جاندے نے نا لئیے سونے دا گلاب کھل جاندے نے نا لئیے آقا دا گلاب کھل جاندے نے نا لئیے سونے دا گلاب کھل جاندے نے بنے او دی راواں دی غبار میری زندگی بنے او دی راواں دی غبار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی رب رحمان دیوی ایہو منظوری آقا دیا قدمہ تے چلنا ضروری سونے دیا قدمہ تے چلنا ضروری ہو جاندی باغ تے بہار میری زندگی بڑھ جاندی باغ تے بہار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی انگ انگ اتے روے رنگیوں دے رنگ دا اس تو زیادہ افضال نہیں یہ منگدا اس تو زیادہ الیاس نہیں یہ منگدا ٹکی رویوں دے نوار میری زندگی ٹکی رویوں دے نوار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی
سچے سونے نبی نالے پیار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیو دوستو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماں اور بہنیں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہیں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیا میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص محترم مولانا محمد ریاض صاحب حفظہ اللہ انہاں دے رفقا اللہ تمام دی محنت اپنی بارگاہ عالیہ قبول فرما لے مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران جو تشریف لے آئے جو تشریف فرمان ہے اللہ تمام دی حاضر قبول فرمائے تسی جنہیں احباب تشریف فرماؤ اللہ تعالیٰ سارے دا آنا قبول فرمائے میری جماعت دے نام وار اور سرود خطبہ تسی سماعت فرما چکے ہو میری مراد قاری القرآن محبوب عوام قاری محمد آصف متولی صاحب حفظہ اللہ برادران فاضل نوجوان محترم مولانا محمد عثمان غنی صاحب حفظہ اللہ اللہ تعالیٰ میرے نہ بھائیاں دے علم و عمل اندر زور بیان در مزید برکت فرمائے حضرات عزیز وقار جو آیت کریمہ میں توڑے سامنے تلاوت کی تھی اس آیت مبارکہ اندر اللہ رب العالمین نے حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں دو صفتہ بیان کی تھی ودائیاً الاللہ فرمایا سی اپنے پیغمبر میں دائی الاللہ بنایا یعنی اللہ والبلان والے نبی پاک نے لوگاں نو حجرہ شجرہ قبرہ کو ہٹا کے اللہ دے کار تو چکن دی دعوت دی وَسِرَاجًا مُنِيرًا اور اللہ فرماتے ہیں اسی اپنے نبی نو سراج منیر بنایا سراج سورج نو کیا جاتا ہے ایک اور مقام تے اللہ تعالیٰ نے سورج دا ذکر فرمایا تو فرمایا سراجًا وَحَاجًا اوتھے اللہ نے سورج آسمان والے سورج نو آکھا ایتھے اللہ تعالیٰ نے سورج نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ایک اور مقام تے اللہ تعالیٰ نے چاند دا ذکر کیا اللہ نے فرمایا وَقَمَرًا مُنِيرًا اللہ رب العالمین نے سورج دا ذکر کر دیا وحاجہ دا لفظ بولیا تے نبی پاک نے جنہوں سورج آکھیا تے وحاجہ نہیں آکھیا منیر آکھیا چونکہ وہ جڑا آسمان والا سورج ہے اور یہ جڑا زمین والا سورج ہے یہ فرق وہ سورج دے جڑا قریب جاندہ ہے وہ جل جاندہ ہے تے اس سورج دے جڑا قریب آندہ ہے وہ چمک جاندہ ہے پھر اللہ تعالیٰ نے نبی پاک نے سورج آکھیا ہے چاند نہیں آکھیا وہ دی وجہ کی ہے کیونکہ جڑا چاند ہے وہ سورج کو روشنی حاصل کرتا ہے سورج دے ذریعے اللہ انہوں روشنی پہنچان دیتا ہے تو جڑا سورج ہے وہ ڈائریکٹ اللہ کو روشنی لیتا ہے اللہ نے حضور نو چاند نہیں آکھیا سورج آکھیا ان دی وجہ پتہ کی ہے حضور نے بھی دنیا نے کسی بندے کو علم نہیں حاصل کیتا ڈائریکٹ اللہ کو حاصل کیتا تاں سراج منیر آکھیا مگر اللہ نے اس سورج دے نال جملہ بولیا وحاجہ تے چاند دی واری آکھیا ہے منیرہ تے نبی پاک نے سورج بھی آکھیا ہے تے منیر بھی آکھیا پتہ ہے کیوں اللہ تعالیٰ نے سونے نبی نو خوبیاں سورج والیاں عطا کیتیاں نے تے مزاج چاند والا عطا کیتا
حضور ہے سورج نے مگر مزاج چاند والا ہے، چونکہ سورج اندر گرمی بڑی ہے تو میرے نبی چ نرمی بڑی ہے، سراج منیر بن کے۔ آج میں تواڈے سامنے عرض کرنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم بحیثیت سراج منیر، آپ چمکدے ہوئے آفتاب نے، روشن چراغ نے، سورج نے، تے سورج دے اندر نا اللہ تعالیٰ نے بڑیاں خوبیاں رکھی، موٹیاں موٹیاں چار خوبیاں نے سورج۔ سورج دی پہلی خوبی ہے کہ سورج سونا ہے، سورج کی ہے خوبصورت۔ سورج دی دوسری خوبی ہے کہ سورج جدوں چمکدا ہے اون دی روشنی پھیلدی ہے تے اندھیریاں دا خاتمہ ہوندا ہے، تاریکیاں ختم ہوندیاں۔ سورج دی تیسری خوبی ہے کہ جدوں سورج چڑھیا ہوئے اپنی آب و تاب اندر ہوئے اندیاں روشنیاں اندیاں کرنا پھیل رہی ہوں تو پھر پنڈ دے چوک وچ دوسری لینٹن بالن دی کوئی ضرورت نہیں پیندی، کوئی پیندی ہے تواڈے پنڈ کسے دیوے دی ضرورت نہیں پیندی۔ سورج دی چوتھی خوبی ہے کہ سورج نو اللہ نے جدوں دا بنایا سورج کوئی، سورج کنے نے پلا کدی ایسا ہوا ہے کہ آج سورج چڑھیا پیلے رنگ دا تے کل نیلے رنگ دا چڑھیا ہو، سورج ایک کوئی قیامت تک۔ اے چار خوبیاں سورج دیاں موٹیاں موٹیاں تے اللہ نے حضور نو سراج منیر بنایا ہے تے اے چارے خوبیاں میرے پیغمبر وچ بھی موجود ہیں۔ سورج سونا ہے تے میرے نبی تو ود کے کون سونا ہے جی؟ سورج دے آیا اندھیرے ختم ہوندے تے سراج منیر دے آیا جہالتاں ختم ہوندے۔ سورج چمک جائے تے پھر دوسری لائٹ دی ضرورت نہیں رہندی، تے جدوں سراج منیر اللہ نے دنیا تے چمکایا ہے پھر ہور کسی دی ضرورت نہیں رہی۔ سورج ایکو ہی ہے تے سراج منیر بھی قیامت تک ایکو ہی ہے، دوسرا نبی کوئی نہیں۔ آؤ ذرا اس سے حوالے نال چند معروضات تواڈے سامنے عرض کرتا ہوں۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے یا ایھا النبی، اے میرے نبی، انا ارسلناک شاہدا، فرمایا اسی تانوں رسالت عطا کیتی ہے، اسی تانوں گلایا ہے، شاہدا شاہد بنایا، گواہی دین والا، ومبشرا مبشر بنایا، خوشخبریاں سنان والا، ونذیرا نذیر بنایا، اللہ دے عذاب تو آگاہ کرنے والا، وداعیا الی اللہ داعی اللہ بنایا، لوگاں نو اللہ ول بلان والا، وسراجا منیرا اور سراج منیر بنایا، چمکدایا آفتاب روشن چراغ بنایا۔ میرے پیغمبر سراج منیر بن کے آئے نے۔ ہن توجہ کرے آجے، ایک سورج و آسمان والا ہے، ایک سورج زمین والا ہے، اس سورج بھی بڑیاں خوبیاں
اس سورج اندر بھی بڑیاں خوبیاں مگر فرق کیے اس سورج نو بندہ ٹک ٹکی لگا کے ویکھ ہی نہیں سکتا اس سورج نو جڑا ویکھدا ہے کوشش کردا ہے اودیاں اکھاں درد ہون لگ جاندیاں نے بے چین ہوندا ہے پریشان ہوندا ہے تے اس سراج منیر نو جڑا ویکھدا ہے بے اللہ اکبر اودیاں بے قراریاں ختم ہوندیاں نے اونوں سکون حاصل ہوندا ہے اللہ اکبر توجہ کرے اج غور کرے اج مسلمان بھائیو آسمان والا سورج جدوں چڑھدا ہے اودیاں کرناں پھیلدیاں نے پیندیاں نے بورے والا دیاں فصلاں دے اوتے اللہ اکبر منجی پاک کے تیار ہو جاندی ہے گندم پاک کے تیار ہو جاندی ہے فروٹ پاک کے تیار ہو جاندے نے اللہ اکبر آسمان والے سورج دیاں کرناں پیاں تواڈیاں جناب فصلاں لے نہا اٹھیاں پک گئیاں تیار ہو گئیاں سراج منیر دیاں کرناں پھیلیاں ایک کرناں پہ گئیاں ابو بکر تے ابو بکر صدیق بن گئے ایک کرناں پھیلیاں تے پہ گئیاں جناب عمر تے جناب عمر اللہ اکبر فاروق اعظم بن گئے ایو کرناں پہ گئیاں جناب عثمان تے حضرت عثمان ذوالنورین بن گئے ایک کرناں اللہ اکبر بکھریاں تے پہ گئیاں جناب علی رضی اللہ تعالیٰ تے جناب علی حیدری قرار بن گئے فاتح خیبر بن گئے شیر خدا بن گئے تے اے نبی پاک دے سورج والیاں کرنا پہ گئیاں کالے رنگ دے ابشی بلال دے او مؤذن رسول بن گئے او آسمان والا سورج اے زمین والا سورج اس سورج دیاں کرنا پہ جڑ تے ساڈیاں فصلاں تیار ہو جاندیاں نے اس سراج منیر دیاں کرنا پہ جان مومنین دیاں نسلاں تیار ہو جاندیاں نے اللہ اکبر میرے پیغمبر نو اللہ تعالیٰ نے سراج منیر بنایا ہے تے سورج دی پہلی خوبی ہے وے سورج سونے میں کھندے اعتبار نال سورج خوبصورت ہے اللہ تعالیٰ نے سورج نو نور عطا کیتا ہے تے میرے پیغمبر سونیاں دے وچوں سب تو بہت سونے میرے پیغمبر اولاد آدم دے سردار نے حسن دے لحاظ نال وی سردار کردار دے لحاظ نال وی سردار گفتار دے لحاظ نال وی سردار نے اللہ تعالیٰ نے میرے نبی نو ساریاں تو سونا بنایا ہے زمین اللہ نے بنائی بڑی خوبصورت ہے جہان اللہ نے بنایا بڑا خوبصورت ہے انسان اللہ نے بنایا بڑا خوبصورت ہے تے انساناں دے وچوں اللہ نے نبیاں نو بڑا سونا بنایا پھر سارے نبیاں دے وچوں میرے اور تواڈے پیر نو اللہ تعالیٰ نے ساریاں تو سونا بنایا کمالاں ہی کر چھڑیاں نے اخیراں ہی کر چھڑیاں نے میرے پیغمبر نو اللہ نے ایڈا سونا بنایا ہے ماں جی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے اللہ اکبر عزیز پسر دی بیوی جڑی ہے اور جدو حضرت یوسف علیہ السلام تے جناب فرحفتہ ہو گئی اللہ اکبر انہوں دے بہی مہان ہو گئی انہوں دا حسن میں کے بہت گئی نا اللہ اکبر عورتاں تانے مارے انہوں نے پھر بہانہ بڑھایا عورتاں نو بٹھایا ہتھیں چھڑیاں پھڑائیاں فروغ سامنے رکھیا تے جناب یوسف علیہ السلام نو انہوں دے سامنے چلے جان دا کھیا انہوں دے سامنے درہ بخاری دین کیا تے جدوں اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نو عورتاں نے تکیانا یا تا حسن میں گیند مدنوش ہویا ایک جناب اللہ اکبر انہوں نے اپنا آپ کھو دیتا کہ انگلیاں تے چھڑیاں چلا چھڑیاں تے میری تیری امی جان فرما دیاں نے لوگوں حضرت یوسف علیہ السلام نو ویکھن والیاں عورتاں نے اپنیاں انگلیاں کٹ لیاں سن کاش عورتاں میرے نبی دا مکھڑا ویکھ لیندیاں میرے پیغمبر دا چہرہ ویکھ لیندیاں اللہ اکبر انگلیاں نے اپنیاں گردناں کٹ جاندیاں اللہ اکبر تے ہویا بھی انجیے جتنا میرے نبی نو تک لیا پھر انہاں جسم دے ٹکڑے بھی کروا چھڈے جتنا میرے نبی تے
ایمان لے آندا حضور دیاں زیارتاں پائیاں انہاں بڑیاں قربانیاں پیش کر دتیاں میرے پیغمبر سب تو زیادہ اسی نے اللہ تعالی دی ذات دے بعد سارے جہان وچوں تمام مخلوقات دے وچوں اللہ تعالی نے میرے پیغمبر نو ساریاں تو سونا بنایا سونا کتنا سونا بنایا ہے اگر تسی توجہ کرو نا تے میں تواڈے سینے ٹھارنا محبت دی گل سنا کے اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرا دا پاک سینہ چہرہ زہا بنایا اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرا دا پاک سینہ چہرہ زہا بنایا نشرا دا پاک سینہ چہرہ زہا بنایا مازاغ اکھیاں کاجل واللیل زلف سیاہی مازاغ اکھیاں کاجل واللیل زلف سیاہی جگ تو کفر مٹاون آیا ہے رب دماغی جگ تو کفر مٹاون آیا ہے رب دماغی اوتے چہرے دی جھلک تو کئیاں نے فیض پایا نشرا دا پاک سینہ چہرہ زہا بنایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكِ رب نے عطایا شان رب دا بیان سنا دی محبوب دی زبانے رب دا بیان سنا دی محبوب دی زبانے محبوب دی زبانے جدے کہن تے قبر بھی رب توڑ کے مکھایا نشرا دا پاک سینہ چہرہ زہا بنایا جتوں آقا لنگنے جاندے خوشبوان دے ہلیاں دے تک لیند جیڑ چہرہ قدماں چ بین جاندے تک لیند جیڑ چہرہ قدماں چ بین جاندے تائیوں صحابہ اپنا گھر بار گئے لٹایا نشرا دا پاک سینہ چہرہ زہا بنایا اللہ اکبر میرے پیغمبر سراج منیر بن کے آئے بڑے سونے بڑے خوبصورت میرے پیغمبر نو اللہ تعالی نے جب عطا کیتا ایسا حسن عطا کیتا دنیا تے تسی بڑے بڑے سونے ویکھے ہونے نے بڑے بڑے حسین و جمیل ویکھے ہونے نے مگر میں تانوں نبی پاک دے حسن دا معجزہ دساں اور نبی پاک دے حسن دا معجزہ تواڈے سامنے رکھاں ایتھے پتہ کی ہوندا ہے بندے نے ویکھیا کسے دا حسن اودے پیچھے دیوانہ ہویا ایسا اودے پیچھے لگیا اللہ اکبر زمیناں ساریاں وک گئیاں پیڑیاں ساریاں وک گئیاں گڈیاں وک گئیاں کوٹھیاں وک گئیاں بندے کچھ نہیں رہا بندہ برباد ہو گیا بندہ اللہ اکبر ہلاک ہو گیا حسن ویکھ کے مگر میرے نبی دا حسن کیسا پیارا ہے او ان لوکاں دا حسن ویکھ کے بندے برباد ہوندے نے میرے نبی نو تک کے بندے آباد ہوندے نے لوکاں دا حسن ویکھ کے بندہ دے پلے کچھ نہیں رہندا تے نبی پاک نو جڑے تک لیندے نے انہاں نو سکون لبدا اے لوکاں نو ویکھن والے بے قرار ہوندے نے نبی پاک نو ویکھن والےاں نو قرار لب جاندا اے کولوں نہیں کہہ رہا ذمہ دار سٹیج تے بیٹھا تے ذمہ داری نال گل کر رہا وا نبی پاک دے صحابی حضرت صوبان رضی اللہ تعالی عنہ بیان کردے نے نبی پاک نال بڑا وکھرا پیار ہے نبی پاک نال
بڑی وکری محبت ہے اللہ دے نبی کول آئے کہن لگے سونیو مینوں تواڈے نال اتنا پیار ہو گیا ہے اتنی محبت پہ گئی ہے تواڈے نال جدوں میں تانوں ویکھنا وا مینوں بڑا سکون آندا ہے بڑا ہی مینوں قرار لب جاندا ہے تے اللہ دے نبی جی جدوں میں گھر چلیا جانا وا اپنے اپنے کماں دے اندر لگ جانا اپنے معاملات دے اندر الجھ جانا وا تے میں بے قرار ہو جانا میں بے چین ہو جانا تے جدوں مینوں بے قراریاں ستاندیاں نے میں دوڑ لا دینا تواڈے وال تے اللہ دے نبی جدوں میں تواڈا چہرہ تک لینا وا مینوں قرار لب جاندا ہے جدوں تانوں ویکھ لینا وا مینوں اللہ اکبر اطمینان ہو جاندا ہے میرے پیغمبر نوں تکن والےاں نوں قرار لبدا ہے توجہ کرن والی گل یہ پیار کرن والی اللہ دے نبی میں تانوں تک لینا وا تے مینوں قرار ملدا ہے مینوں چین لب جاندا ہے تے کہن لگے اللہ دے نبی جی ایک گل مینوں بڑی پریشان کر دیندی ہے جدوں میں سوچنا وا اللہ تعالی نے ساریاں نوں فانی بنایا ہے ساریاں دنیا چھڈ کے جانا ہے قیامت دا دن آئے گا سونیو تسی اللہ دے نبی ہو اللہ تانوں مقام محمود عطا کرن گے اعلی مرتبہ عطا کرن گے تے میں گناہگار جو ہویا خطا کار جو ہویا میرے رنگے غریب تے اللہ نے رحمت کیتی جنت دتی تے پتہ نہیں جنت دی کیڑی نوکر وچ مینوں جگہ لبے گی تے میں سوچنا وا سونیا اللہ دے نبی جے جنت دے اندر مینوں تہاڈا دیدار ہی نہ لبیا تہاڈی زیارت ہی نہ لبی تے میرا کی بنے گا مینوں قرار نہیں آنا مینوں سکون نہیں آنا واہ صحابہ تہاڈے پیار نوں سلام ہے تہاڈی محبت نوں سلام ہے اللہ دے نبی جنت تے جا کے بھی جے تہاڈا دیدار نہ میسر آیا نا تے مینوں قرار ہی نہیں لبنا ہے تسی بھی جنے آ کے بیٹھے ہو 303 چوپڑیاں والا دے رہن والے میرے مسلمان بھائیو یار خواہش تے ساڈی بھی ہے نا کہ اللہ دے نبی دا دیدار لب جائے سونے نبی دا پڑوس لب جائے سونے نبی دی زیارت مل جائے اسی بھی سارے چاہنے ہیں سن لو صحابی پریشان ہو کے گل کی تھی اللہ تعالیٰ نو صحابی دا انداز ایڈا چنگا لگا اللہ نے آسمان تو قرآن نازل کیتا مولا کریم فرما دینے اللہ رب العالمین فرما دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا اللہ رب العالمین فرماندے نے سونیا اپنے صحابی نو کہہ دیو اور ساری امت واسطے اعلان کر دیو جیڑا بندہ چاہتا ہے اللہ دے نبی دی دیدار کرنا فرمایا جیڑا بندہ اللہ تے اللہ دے رسول دی تابعداری کرے گا اللہ تے اللہ دے رسول دا فرما بردار بن جائے گا اللہ تے اللہ دے رسول دا کہنا منے گا فرمایا اللہ انہوں اپنے انعام یافتہ لوگ ہیں شامل کرن گے کون نے رب دے انعام یافتہ بندے فرمایا من النبیین انبیاء اللہ دے انعام یافتہ بندے والصدیقین صدیقین اللہ دے انعام یافتہ بندے والشہداء شہداء اللہ دے انعام یافتہ بندے والصالحین صالحین اللہ دے انعام یافتہ بندے مولا فرماندے نے جڑا بندہ میرا تے میرے رسول دا کہنا منے گا کہ لگے گا میں انہوں اپنے نبی دا ساتھ عطا کر دیاں گا اللہ اکبر ویر جی چاہتے ہو سونے نبی دا دیدار کرنا چاہتے ہو نبی پاک دا ساتھ حاصل کرنا پھر میرے نبی دے تابعدار بن جاؤ میرے نبی دے فرما بردار بن جو صحابہ کہندے نے جدوں ایت کریمہ نازل ہوئی نا تے سانو عید دے چند جنی خوشی ہوئی اللہ اکبر اللہ تعالی سانو جنت وچ وی سونے نبی دا ساتھ دے گا جنت وچ وی حضور دا دیدار لبے گا کیونکہ صحابہ نبی پاک نو ویکھ کے قرار حاصل کردے نے اللہ اکبر ویکھو یار حسن ہوے تے ہوے جنوں ویکھیاں بندے نو سکون لب جائے تاں ہی تے میری جماعت دے بزرگ بابا جی علی محمد صاحب رحمت اللہ تعالی علیہ نے بڑی پیار دی گل کیتی ہے فرماندے نے میں صدقے سونا مکھڑا
میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہو جائے ہرا دل سکڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سپنیاں نے کہریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تہار کہے کوئی بدل دا لشکار کہے کوئی بجلی دا چمکار گئے میں چن کہا انصاف نہیں میں چن کہا انصاف نہیں چن دات چہرہ صاف نہیں چن دات چہرہ صاف نہیں چن آپ کو کھا دید دا فجلا کے آوے عید دا ات چن پچھتا کونے سورج دی نیوی تونے ات یوسفہ دیوانے کوئی اچھی نہیں داسا نہیں کوئی جا پچھ لے ابشی بلال نو جس ڈٹھائی آمنہ دے لال نو اللہ اکبر میں قربان جاوا اللہ نے میرے نبی نو سارے تو سونا بنایا ہے پتہ لگیا میرے نبی سراج منیر نے ویکھن دے اعتبار نال سارے تو سونے خوبصورت حسن و جمال والے میرے پیغمبر سلام سراج منیر بن کے آئے تے سورج دی دوسری صفت دے تے جدوں سورج چڑھدا ہے نا او دیاں روشنیاں پھیلدیاں نے تے اندھیریاں دا ختم ہوندا ہے اون دے ذریعے اندھیرے ختم ہوندے نے روشنی پھیل جاندی ہے میرے پیغمبر سراج منیر نے میرے نبی جدوں دنیا تے آئے نا تے جہالتاں دے اندھیرے چھائے ہوئے سن تاریکیاں بڑیاں پیاں سن ضلالت تے گمراہی دا دور دورہ اللہ فرماندے نے وَإِن كَانُوا من قبل لفی ضلال مبین میرے پیغمبر دی آمد تو پہلا لوگ کھلی گمراہی دے اندر سن ضلالت تی ضلالت جہالت تی جہالت سی پھر میرے نبی آگے رحمت للعالمین بن کے آگے میرے پیغمبر دی تشریف آوری ہوئی اللہ فرمان دے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم ما یهدیہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ میرے پیغمبر دیان نال اللہ تعالی نے معاشرے دا تذکیہ کیتا ہے حضور آئے تو سسرے آفرین چھپا گئی دنیا مجھے چہروں پہ نور آیا سچ مجھے چہروں کا زنگ اترا سچے چہروں پہ نور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا نبی پاک دی آمد تو پہلے بڑی جہالت تھی بڑی جال پھر پیغمبر انقلاب تشریف لے آئے پیغمبر انقلاب آج دی کانفرنس دا موضوع اللہ اکبر پیغمبر انقلاب میرے نبی آئے نا تے میرے پیغمبر نے بیٹھیا معاشرے اندر بڑیاں گمراہیاں پائیاں جاندیاں نے بڑیاں جہالتاں پائیاں جاندیاں نے بڑیاں جہالتاں سن رب دے اندر مگر موٹیاں موٹیاں چار جالتاں میرے نبی نے تے فوکس کیتا اللہ دے نبی نے انقلاب دے آندا میرے پیغمبر نے جہالتاں دا خاتمہ کیتا پہلی جہالت کیشی مشرکین مکہ دے اندر سب تو بڑا گناہ سب تو بڑی جہالت پائی جاندی سی اے اللہ دا حق بتاں دے سامنے رکھ دے سن اللہ اکبر نظر نیاز بتاں دے نام دی صدقہ خیرات بتاں دے نام دا منت منوتی بتاں دے سامنے سجدہ رکوع بتاں دے سامنے میرے پیغمبر نے آ کے لوگاں دسیا قولوا لا الہ الا اللہ تفلحو تملک الارض والعجم فرمایا مکے والےو ایک رب نو اپنا الہ مان لو اللہ دا کسے نو شریک نہ بناؤ الہ منات تے عزت تے حبل تے وعد تے سواب تے یوم تے نظر کسے جوگے نہیں جے رب دا لاد دار دے منگتے بن جو اللہ عزتاں دے گا اللہ شانہ دے گا قل هو اللہ احد اللہ ہی کوئی جے اللہ الصمد اللہ بے نیاز لم یلد ولم یولد وہ کسی دی اولاد بھی نہیں تے ان دی بھی کوئی اولاد نہیں ولم یکن لہ کفوا احد وہ دا ثانی بھی کوئی نہیں وہ دے مد مقابل بھی کوئی نہیں اللہ اکبر اللہ پلہ بھی کوئی نہیں کنے دسیا میرے پیغمبر نے دسیا میرے نبی نے جہالت دا ختم کیتا فرمایا ان الشرک لظلم عظیم لوگوں شرک سب
سب تو بڑی گمراہی ہے، شرک سب تو بڑی ضلالت ہے، شرک سب تو بڑا ظلم ہے۔ میرے نبی لوگاں نوں دسیا، رب دی توحید ول بلایا۔ او لوگ جڑے بتاں دے حجراں تے شجراں دے پجاری سن، او رب دے در دے منگتے بن گئے، میرے رب دے در تے جھکن لگ گئے۔ میرے نبی لوگاں نوں دسیا، لوگو اللہ ذات دے اعتبار نال وی کلا جے، وہ اپنی صفات دے اعتبار نال وی کلا ہے، عبادت دا حقدار بھی کلا ہے، یا کلے دی عبادت کرنی ہے۔ قولی عبادت بھی اللہ دی، مالی عبادت بھی اللہ دی، بدنی عبادت بھی اللہ دی۔ قولی عبادت کی مراد ہے یعنی جدو منت منوتی رکھنی ہے اللہ دی بارگاہ دے اندر، اللہ اکبر۔ مالی عبادت کی مراد ہے جدو نظر نیاز دینی ہے اللہ دی بارگاہ دے اندر، رب دے نام دی دینی ہے۔ بدنی عبادت کی مراد ہے سجدہ کرنا ہے اللہ دی بارگاہ اندر، رکوع قیام کرنا ہے اللہ دی بارگاہ دے اندر۔ میرے نبی نے جہالت دا خاتمہ کیتا۔ دوسری جہالت، مشرکین مکہ دے اندر لڑائیاں بڑیاں عام سن، انہاں دے اندر نفرت بڑی عام سی، انہاں دے اندر سسیاں بڑیاں پائیاں جاندیاں، نکی نکی گل تے خانداناں دے خاندان مار دیا کر دے۔ پھر میرے نبی آ گئے، رحمت للعالمین آ گئے۔ میرے نبی نے اسے بکھرے ہوئے معاشرے نو جوڑے آپس دے اندر، میرے نبی نے آپس میں بھائی چارہ قائم کروایا۔ وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ، فرمایا لوگو ڈر جاؤ کہ نام دے رب کھولو، جس رب دے نام دے وسیلے اختیار کر دے جے اللہ دا ڈر دل بٹھا لو۔ کتے رحمی نہ کریا کرو، لڑائیاں نہ کریا کرو، رشتہ داریاں نہ توڑیا کرو، لوگاں نہ ماریا کرو، صلہ رحمی کرو، محبتاں بنداؤ آپس دے اندر۔ او عرب دے موتی جڑے بکھرے پیسن پہاڑاں تے ندیاں دے اندر، اللہ دے نبی چون چون کے ایک تسبیح دی مانند پرو چھڑیا آپس دے اندر، جڑے ایک دوجے دے خون دے پیاسے سن، ایک دوجے تو جانا ورن لگے کیویں؟ اللہ اکبر۔ آگے میرے پیغمبر سراج منیر بن کے آئے، انہاں جہالتاں دے اندھیریاں دا خاتمہ کیتا۔ انہاں دے اندر تیسری بڑی جہالت پتہ کی سی، انہاں اندر بے حیائی بڑی عام سی، بے غیرتی بڑی عام سی، ماں بہن بیٹی دا کوئی حیا انہاں لوگاں دے اندر نہیں سی، دریدیاں والی سی، کیونکہ حیا انسان تے جانور وچ فرق کردا ہے۔ جدے چ حیا ہوئے گا او انسان ہے، جدے چ حیا نہیں او جانور ہے، او درندہ ہے۔ آقا فرماتے نے پہلے نبیاں دے کلام وچوں اللہ اکبر جڑی گل لوکاں نوں یاد ہے نا او دے وچ وی گل ہے، جدوں حیا نہ رہیا تے پھر بندہ جو مرضی کردا پھرے۔ اوے حیا ہے جڑا ماں نوں ماں دا درجہ دیندا ہے، حیا ہے جڑا بہن نوں بہن دا درجہ دیندا ہے، حیا ہے جڑا بیٹی نوں بیٹی دا درجہ دیندا ہے۔ جے حیا نہ رہیا تے پھر ماں ماں نہیں رہنی، جے حیا نہ رہیا تے جناب اللہ اکبر بہنا بہنا نہیں رہنی، جے حیا نہیں تے تھی دا کوئی لحاظ نہیں ہے۔ جناب امریکہ دا جڑا پچھلا جناب صدر گزریا ڈونلڈ ٹرمپ، اون دے بے حیا دی گل تسی شاید پڑھی ہوے، کہندا میری بیٹی بڑی خوبصورت ہے، بڑی پیاری ہے، ایڈی چنگی لگدی ہے، کتے میری بیٹی نہ ہوندی تے میں دے نال ضرور ہم بستری کردا، اگر میری دھی نہ ہوندی تے میں دے نال ضرور بدکاری کردا۔ کہندا باواں میری دھی ہے پھر بھی میں اپنے دل نوں دلاسے دین واسطے اونوں گلے لاتا رہنا وا، ذہن دے اندر اون دے بارے سوچتا رہنا وا۔ اتنا بے حیا معاشرہ، اللہ اکبر۔ جدوں حیا نہیں تے جو مرضی کردے پھرن، حیا بندے نوں روکدا ہے۔ حیا تے ایمان نوں اللہ نے ملا چھڑیا آپس دے اندر، حیا نکلیا تے ایمان نالے نکل جانا ہے۔ اللہ اکبر۔ ایمان نکلیا تے حیا نالے نکل جانا ہے۔ اوے ویریو حیا والے بنو، میرے نبی حیا دا درس دیتا ہے۔ والحافظین فروجہم والحافظات، میرے پیغمبر نے جدوں درس دیتا تے پھر جڑے آپ دے چاہن والے بنے، حیا والے بنے، غیرتاں والے بنے۔ اے نوجوان بھائیو تسی بھی حیادار بن جو، تسی بھی غیرت والے بن جو۔ اے کل والا دن 14 فروری، کیڑا دن؟ تے تانوں تے شاید تھوڑا ہی پتہ ہوے، پر اج بڑے ایڈوانس نے ساڈے منڈے۔ کل دا دن نا جڑے یہود و نصارا نے مغرب والے نے انہوں نے کل دے دن دا نام رکھا ویلنٹائن ڈے۔ او دا مطلب ہے محبت کا دن، پیار دا دن۔ طریقہ کی ہے بھی لوکاں دیاں تیاں بیٹیاں نو ظالم گلاب دے پھول پیش کرنا،
یاری انج سمجھو بے حیائی دا دے اونا وال تے ساڈے وال بے حیائی دا نہیں ہونا چاہیے ساڈے وال حیا دا دے ساڈے وال غیرت دا دن میں فیس بک تے بھی لکھیا میں آکھیا لوکاں دیاں تیاں نوں کھول نہیں دینے اپنیاں بہناں نوں حجاب دینے مسلماناں دیاں بیٹیاں ساڈیاں کی نہیں پہنا تے اسی انہاں نوں حجاب پہنانے نے اسی پھول دے کے بے حیا نہیں بنانا تے گل اے بھی یاد رکھی اے نہ ہوئے بھی تو کسے نوں دین جائے تے تیرے گھر بھی تو پہنچے ہوئے یہ تے پھر مقافات عمل نہیں میرے بھائیو حیا والے بن جو حیا والے بے حیا بندے دی کی زندگی ہے بے غیرت بندے دی کی زندگی ہے حیا والے بنو اے جناب حضرات محترم بے حیائی اتنا بڑا گناہ ہے کہ اللہ بے حیا بندے نال نفرت کردا ہے جڑے بندے اندر حیا نہیں ہوندا اللہ اون دے کول نیکی دیاں توفیقیں ہی کھولیا کردا ہے اللہ دین دی توفیق ہی کھولیا کردا ہے اج بندے کہندے نا مولا نماز وچ دل لگدا ہی نہیں نیکی کرن نو دل کردا ہی گناہ تے ماردا پتہ ہے وجہ کی بے حیائی حضرت امام سفیان ثوری رحمہ اللہ دا میں واقعہ پڑھیا ہے اپنا واقعہ انہاں لکھیا ہے کہندے ایک دن بازار وچ کھڑا سی تے ایک بے حیا عورت جا رہی سی گندا لباس پا کے میری نظر پئی تے شیطان نے مینوں بھاریا پھر میں اونوں ویکھیا شہوت دی نظر نال ویکھیا تے نقصان پتہ کی ہویا آندے نے 6 مہینے تک اللہ میں نماز تہجد دی توفیق ہی نہیں دی ایک بار ویکھیا بے حیا ایک بار تے اسی ماشاءاللہ دن رات سون تک فیس بک تے واٹس ایپ تے یوٹیوب ساری بے حیائی ویندے ہی سو جاندے تے فجر دی توفیق لبے نہ میرے مسلمان بھائیو حیا والے بن جو حیا والے اللہ دے نبی حیا دا درس دیتا ہے لہذا کل لوکاں دیاں بیٹیاں نوں پھول نہیں دینے وکھانے بلکہ حجاب دا حیا دا درس دینا ہے حیا دا درس میں پیغام دتی جانا تواڈے پنڈ دے اندر اللہ دے نبی نے ویکھیا چوتھی بڑی انج گمراہی پتہ کیے بیٹیاں نوں زندہ ہی دفن کر دیا کردے سن اپنیاں بیٹیاں نال نفرت کریا کردے قرآن کہندا وا اذا بشر احدهم بالانسا ظل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم فرمایا انہاں لوگاں نوں خوشخبری سنائی جاندی بیٹی دی تے اے جناب دل تنگ کر لیندے چہرے تے وٹ پے جاندے رون کاؤنڈ جاندیاں اندر بیٹھ کے کنڈے لا لیندے برادری گلاں کردی تے ظالم اپنیاں بیٹیاں نوں ہتھی دفن کر دیا کردے بیٹیاں نال ظلم زیادتی کریا کردے اللہ دے نبی نے آ کے لوگاں نوں دسیا لوگوں بیٹیاں رحمت نہیں دے بیٹیاں رب دی رحمت بن کے آندیاں نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر مولا کریم نے فرمایا اللہ اکبر زمین و آسمان دی بادشاہی اللہ کولے جو پیدا کرنا چاہے کرم تے قادر ہے کسی نوں تیاں دے کسی نوں پتر دے کسی نوں جناب رلویں ملویں دے کسی سے کچھ بھی نہ دے اے اللہ دیاں مرضیاں نے ایویں دل تنگ نہ کریا کر میرے نبی لوکاں نوں دسیا بیٹیاں دے حقوق بیان کیتے اللہ اکبر او جڑا رب دا معاشرہ تیاں نوں زندہ مٹی وچ نپ دیندا سی نبی پاک دے آن نال انقلاب آیا او تیاں دے محافظ بن گئے او تیاں دے خیر خواہ بن گئے اللہ اکبر تے ساڈا کی حال انہاں دیاں تیاں جڑیاں نا او مٹی وچ نپیاں جاندیاں سن ساڈیاں گٹراں وچ نکلدیاں او بیٹیاں نوں کم از کم مٹی چ نپدے سن ساڈیاں کوڑے والے ڈھیر تے پئیاں او کم از کم اپنیاں بیٹیاں نوں مٹی تے نپ دیندے سن نا ساڈیاں راوی دریا چ برآمد ہوندیاں تی نہیں چاہیے مینوں بیٹی نہیں مینوں چاہیے
ساس اپنی نو نو پھاڑ کے بیٹھی ہوندی ہے، تو ایسی منحوس ہے، تو ایسی جبی ہے، تو ایسی بے وقوف ہے، تو ایسا عذاب ہے ساڑھے سے تیاں متھے ماری جانی ہے، منحوس کسے طرح دی نہ ہوئے تا گلہ سنائی جاندی گلہ ماں جی کی کہیں دیو اکھے منحوس ہے بڑی وڈی کا تو اکھے تیجی تھی جمی سوں تو میں نو دسو کھا انہیں تو آنو جمعہ سی انہیں کی جمعہ سی جی اے منحوس ہے تو اڈی ماں 60 سال پہلے منحوس ہو چکی ہے اور یاد رکھو حکم دے رہا ہے میں پتر چاہی دائی جے تو تی جمینہ میں طلاق دے آنگا میں پتر دے نہیں اللہ دی قسم چوک کے کہنا جڑا قبر تے سجدہ کرے ہو بھی مشرکے تے بھی مشرکے تے یہاں پتر کون دیندہ ہے جڑا بیوی نو کہنا میں پتر دے تے مشرک نہیں پکا مشرک جن میرے پیغمبر نے آکے بیٹیاں دی عظمت بیان کی تھی انقلاب آیا سراج منیر آگے سراج منیر آگے لوگ بیٹیاں دے رکھوالے بن گئے حضور دے آن نڑ تسی بھی تیاں نڑ دے آتی نہیں کرنی بیٹیاں دے نڑ ساڑھے بڑے طریقے نے زیادتیاں دے یا حصہ مار جاواں انہاں دا حق نہیں دیاں گے یا پڑھائی دیواری منڈا پڑھے اے تیاں نہیں پڑھائی دیاں اے آٹا گونن واسطے اے کپڑے دھونے انہاں نوں کا تو پڑھانا کیوں نہیں پڑھانا بھائی اللہ نے دین دا علم سکھنا مرد تے بھی فرض کیتا تے عورت تے بھی فرض کیتا ہے تاڑے پینڈ اندر بچیاں واسطے ادارہ موجود ہے میانا وہ بد نصیب بندہ ہوئے گا پینڈ چ رہن والا جڑا ادارے دے ہون دے باوجود بھی اپنی بیٹی نوں دین نہ پڑھائے اللہ دے بندیوں اپنی اولاد اس قابل بناؤ ماں مار جائے تے تھی اپنی ماں نو غسل دے سکے بیٹی دا نکاح ہوئے تے باپ اپنی تھی دا نکاح آپ پڑھا سکے باپ مار جائے تے پتر لوکاں نہ پوچھے جنازہ کیے پڑھنا ان پتہ ہوئے میں اپنے باپ میں جو غسل دینا ہے کفن دینا ہے میں آپ جنازہ پڑھا مولانا یوسف قصوری صاحب کہنے نے والد محترم فوت ہوئے جنازہ پڑھان لگا تو میری نظر پہ میرے استاد جی پیچھے تو میں استاد جی تسی پڑھاؤ بڑے ہو کہنے لگے آگے چل جنازہ پڑھا تینوں قادلی پڑھایا جنازہ پڑھا میں جنازہ پڑھایا پھر نہ باپ فوت ہویا غم سی رو کہنے جنازے تو بعد استاد جی میرے دن کہنے لگے پتر تینوں ایمیں نہیں آکھیا پتر جیڑا غم تیرے سینے تیرے باپ دا میرے سینے تا نہیں جی میں تم رو دعاواں کیتیاں میں تھوڑی کرنی ہے سن باپ تیرا مریا میرا نہیں مریا اس قابل بنا لو اپنے معاشرے نو بیٹیاں نو ادارہ موجود جے قسمتانے لوگ جو اگر محدثین دیاں زندگیاں دا مطالعہ کرو نا ہونا ہزاراں کلومیٹر جناب پیدل چل چل کے دین حاصل کیتا ہے آج ساڑھے کو ہونا دیندار میرے پیغمبر آئے نے اندھیرے مکان واسطے جہالتہ مکان واسطے اور کیسا انقلاب آیا آپ دے آنڈر سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوانو کلمہ پڑا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوانو کلمہ پڑا چھوڑے رب دی جنت نو رستا ہے جاندہ کڑا ساڑھے مرشد نے سانو وکھا چھوڑے اس دی تعلیم دا ہے اثر دوستوں اے جو صدیق بنے ابو بکر دوستوں اے جو صدیق بنے ابو بکر دوستو سارا کنبہ قبیلہ تے دینار و زر سونے مدنی تو جس نے لٹا چھوڑے سارا کنبہ قبیلہ تے دینار و زر سونے مدنی تو جس نے لٹا چھوڑے سارے جگڑے تے رولے کیویں غسنل سونے مدنی دسائی ہے ایک گل سارے جگڑے تے رولے
کیویں غوثنل سونے مدنی سکھائی ہے ایک گل حق و باطل دا جھگڑا جو اج ہے پیا سونے مدنی کدوں تو مکا چھوڑے رب دا قرآن پڑھی پڑھی ہے کیتا بیان اس دی وحدانیت دا ہے کیتا اعلان اور جیڑے حجراں تے شجراں نسن پوج دے سونے ایک رب دے در تے جھکا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن پتھرانو کلمہ پڑا چھوڑے اللہ اکبر میرے پیغمبر سراج منیر بن کے آئے دوسری خوبی سورج دیئے وے او دینا روشنیاں ہوندیاں نے اندھیرے ختم ہوندے نے سراج منیر نال جہالتاں ختم ہویاں تیسری خوبی سورج دیئے وے اللہ اکبر جدوں سورج چڑھ جاندا ہے نا او دی روشنی پھیل دیئے کتنا پھیل دیاں نے کہ او تو پھر کسی اور لائٹ دی ضرورت نہیں پیندی کدی ویکھیا جے کدی تسی ویکھیا جے بھی سورج چڑھیا ہوئے زور دا ٹائم ہوئے تے تواڈی مسجد دے گیٹ تے کوئی بندہ بڑی لائٹ والی کھڑوتا ہو کدی ویکھیا کوئی بعض دفعہ بندہ باہر نکلے نا تے بندہ کھڑا ہے باہر موبائل تے لگا ہے انہیں اپنے موبائل دی لائٹ بالی تے ہر بندہ انہوں کہندا او بھائی لائٹ بند کر لے کہندے نہیں لائٹ بند کہندا کی مسئلہ ہے کہندا کہ بھائی لائٹ بند کر کیوں سورج چڑھیا ہوندا ہاں یار انہیں بند کی بندے نے بھول گیا ایک بندہ لائٹ بالی کھڑوتا بندہ انہوں کہے بھائی سورج چڑھیا ہے تو لائٹ بند کر ہوندا تینوں کی بالی ہوں میں او بھائی مینوں کوئی مسئلہ نہیں سورج چڑھیا ہے اے کتھے لائٹ تے او کتھے لائٹ کدا مقابلہ تو نہ وہ آندا چڑھیا رہے میں اپنا ہی بالنا ڈی چڑھیا رہے مینوں اس گل نال کی میرا اندے بغیر گزارا نہیں تو پھر آپا کی آخر اپنا ہے بھی دیوائی کی ہے اکلوں پیدل ہو انہوں کی سمجھ سورج دین دا کی لائٹ دا کو مقابلہ ہے پینڈ دے چوک نہیں میں اپنی بالنی اسی آخر بھائی اندر سیڈ تے لنگوے دا کام ہویا ہویا کوئی بندہ یار انہوں رہ نہیں دے کیوں وہاں دا میں نو چاہی دے نہیں میں آج بالنی ایدہ کم ہو گیا اسی آنکھنے بندہ چلا ہو گیا چلا تے ویر جی اگر سمجھو نا تے اہل حدیث ٹی وی تے جاگنو ایو ہی صدا دیندے پھر دینے ایو ہی پیغام دیندے پھرنے اوہ کدو اللہ تعالیٰ نے سراج منیر چمکا چھڑے آئے اور کسے دیوے دی لوڑ کسے لالٹن دی لوڑ کسے محبتی دی لوڑ نہیں حدیث ٹھیک ہے مگر ہمارے حضرت یوں فرماتے ہیں ایک کون ہے ایوی دیوائی ہے اوہ حدیث ٹھیک ہے جی آتا صحیح کہہ دیا نے پر ہمارے حضرت نے تو یہ لکھا ہوا ہے جا دیویا اور دیوائی ہے سورج سراج منیر اللہ نے تیرے واسطے کلایا تے تو مومبتیاں چکی بھی اسی دعوت دینیا لوگو اللہ اکبر جدو اللہ دا قرآن ساڑھے کولے سونے نبی سلطان دا بیان ساڑھے کولے پھر سانو رفرہ جان دی لوڑی کوئی نہیں کیونکہ اسی مدنیا اللہ دے نبی سراج منیر نے پھر جدو سورج رب چمکا چھڑے آئے پھر محبتیاں دی حیثیت ہی کوئی نہیں لالٹنا دی حیثیت ہی کوئی نہیں یادہ ساڑھی دعوت دے فکر تے غار کرو ویر جی اسی اتحاد دی دعوت دے دے پھرنیا اسی اتفاق دی دعوت دے دے پھرنیا نا میرو رام پر نہ جایا کر اللہ اکبر آو آپا کٹھے ہو جائیے اللہ فرما دینے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا والا فرما دینے لوگو اللہ دی رسی مضبوطی نل پکڑ لو تے فرقیاں چنا بٹیا کرو اللہ اکبر اللہ دی رسی پتہ ہے کی چیزے علماء بیٹھے نے سمجھ دینے اللہ دی رسی تو مراد اللہ دا قرآن ہے اللہ دی رسی تو
مراد سونے نبی دا فرمانے میرے تے یقین نہیں اپنے اپنے مسلک دے علماء کو پوچھیا جے اللہ دی رسی تو کی مراد ہے سارے اندر کو بیان ہوئے گا اللہ دا قرآن نبی پاک دی حدیث اللہ دی رسی ہے تے آؤ پھر آپ کٹھے ہوئیے دیتے تینوں میرے تے بڑے سارے اعتراض نے لو جی پہنن پہر بابی مڑان دے نے اچھی آمین کہندے نے امام پیچھے سورہ فاتحہ پڑھ دے نے لو جی رفع دین کر دے نے بڑی تینوں اعتراض ہون گے مینوں بھی تیرے تے کئی سارے اعتراض نے تے آپاں نوں لڑن دی لوڑ ہی کوئی نہیں آپاں نوں دستو گریبان ہون دی لوڑ ہی کوئی نہیں اختلاف کرن دی نفرت کرن دی لوڑ ہی کوئی نہیں اللہ اکبر آپاں کیوں نہ اختلافات دا حل کڈیے تسی کہنا جی کیویں نکلے گا یار قرآن دے ذریعے اختلافات دا حل کڈا تے پھر تے تانوں اتفاق ہے نا آو آپاں قرآن دے ذریعے اختلافات دا حل کڈیے اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول اللہ نے بڑی قیمتی گل یہ سمجھن والی جے اللہ فرماتے ہیں اہل ایمان اللہ دی اطاعت کریا کرو اللہ دے رسول دی اطاعت کریا کرو اولی الامر دی بھی اطاعت کریا کرو کہ آپس سے کوئی تنازع بن جائے اختلاف بن جائے کسی گل دے اندر فرمایا پھر لڑن دی لوڑ نہیں فردوہ الی اللہ والرسول اللہ دے رسول واللاؤ رب دے قرآن وال نبی پاک دی حدیث والا جو یہ تو فیصلہ لے دو جو فیصلہ قرآن کرے جو فیصلہ حدیث مصطفیٰ کرے انہوں مان لو سار تسلیم کام کر لو اللہ اکبر ہن آپاں نوں اے قانون تے ساریاں نوں ہی قبول ہے نا جڑا اللہ دے قرآن نے دس دیتا ہے قانون ہن توجہ کریا جے غور کریا جے اللہ فرماتے نے اگر تہاڈا اختلاف بن جائے پہلی گل تے اختلاف دا بن جانا کفر شرک دا مسئلہ نہیں ہاں جی اختلاف بن سکدا ہن ہر گھر وچ اختلاف ہے میں پی ٹی آئی دا تے لیگ اسی پی پی والے اسی مرکزی مسلم لیگ والے اسی فلانے رولے تو بنتے رہندے نکیاں نکیاں نظریاتی اختلاف ہو جاندے نے یہ کفر شرک دی گل نہیں ہے اختلافات دا بن اللہ کہندے نے اگر تہاڈا اختلاف بن جاندا ہے تے لڑو نا فیصلہ کراؤ کدے کولوں قرآن تے حدیث کولوں ہن آؤ توجہ کرو ہن اے مسئلہ ایک سمجھ لو اختلاف بنے گا کدے نال اللہ نے تین گلاں کیتیاں نے اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم تیناں دی اطاعت کرنی اللہ دی اللہ دے رسول دی اولی الامر کون ہے کاکڑ صاحب اپنا وزیر اعظم اولی الامر جے دی مننا دی اطاعت کرنا ساڈے تے فرض ہے اسی جنوں مرضی گالاں کڈی جاندے ہیں اے ساڈا اولی الامر ہے جویں دا بھی ہے تے ساڈا حکمران ہے اور آسان کرا اولاد واسطے نہ باپ بھی اولی الامر مقتدیاں واسطے امام نہیں پاواں دی توڑ کڈی رکھو تسی لیکن اولی الامر تے ہے ہاں جی عورت واسطے او دا خاوند بھی اولی الامر اے بھائی اولی الامر نے انہاں دی اطاعت تواڈے تے فرض ہے پر اوتھے تک جتھے تک قرآن حدیث دے مطابق چلن جتھے ہٹن اوتھے تانوں انہاں دی اطاعت تواڈے تے فرض نہیں ہن اختلاف بنے گا اولی الامر نال اللہ تے اللہ دے رسول نال تے نہیں بن سکدا اولی الامر نال بن گیا یعنی رعایا دا حکمران نال بن گیا بیوی دا خاوند نال اولاد دا باپ نال مقتدی دا امام نال اللہ کہندا جے بن جائے تے لڑو نہ کرو کی فردوہ الی اللہ والرسول قرآن تے حدیث والا تے فیصلہ کراؤ جو فیصلہ قرآن و سنت تو لبے پھر اون مان لو اوتھے پھر سوئی نہیں بھزانی اوتھے نہیں چونکے چنانچہ اگر مگر کرنا اون مان لینا سمعنا واطعنا اللہ اکبر لو میں حل کر دیتا ہے جننے مسئلے اختلاف اعتراض قرآن کھولو حدیث مصطفیٰ کھولو سارے مسئلے آپ حل کر لئیے بے کے اختلافات ختم کر لئیے صحابہ کرام دا بھی یہی موقف ہوندہ سی صحابہ دا بھی یہی طرز عمل سی ایک واقعہ سنیا جے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی وقت دے حکمران نے وقت دے حکمران اللہ اکبر انہاں دے کول ایک فیصلہ آگے کیس
گیا ایک پاگل عورت مجنون عورت ہے شادی شدہ انہیں زنا کر لیا بدکاری کر لی اے جڑی عورت نے لے کے لوگ آ گیا آپ دی عدالت اندر انہاں کہ امیر المومنین جی اس عورت نے زنا کیتا ہے شادی شدہ ہونے دے باوجود کہ امیر المومنین نے فیصلہ سنایا تو انہوں پتہ ہے نا جڑا بندہ شادی شدہ زنا کرے عورت ہوئے یا مرد ہوئے انہوں زمین جگڑ کے رجم کر دیتا جائے پتھر مار کے اسلام دا قانون زانی دے متعلق حضرت عمر نے یہ فیصلہ سنایا فرمائے نو لے جو زمین جگڑ کے رجم کر چھڑو کہ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ کھڑے ہوئے فرمایا امیر المومنین کی معذرت دے نال بڑے ہو صاحب علم ہو باعث جناب اس ٹائم صاحب اقتدار بھی ہو مگر تہاڈا فتویٰ تہاڈا فیصلہ حدیث مصطفیٰ دے خلاف جا رہا ہے فرمایا علی جی کیویں خلاف جاندا ہے فرمایا تانوں پتہ نہیں اللہ دے نبی دا حکم ہے اللہ دے نبی دا فرمان ہے تین بندیاں تو اللہ نے قلم اٹھا لیا ہے تین بندیاں تے کوئی گرفت نہیں کوئی سزا نہیں کیڑے تین بندے فرمایا جڑا بندہ پاگل ہو جائے ہوش و حواس ہوندے گم ہو جاون جتنی دیر تک صحت مند نہیں ہوندا او دے تے کوئی حد نہیں لگے گی کوئی ہوندا نو او دے تے کوئی قدم نہیں چلے گا دوسرا بندہ جڑا نابالغ بچہ ہے بچہ بیٹی یا بیٹا جتنی دیر تک بالغ نہ ہو جاون انہاں دے کسی گناہ تے انہاں نوں سزا نہیں لبے گی حد نہیں لگے گی تیسرا بندہ نیند دے غلبے چ پیا ہویا ہے انہوں پتہ ہی نہیں کسے گل دا نیند اندر کوئی گندا خیال آ گیا نیند دے اندر کوئی غلط حرکت ہوگی اینو کوئی گناہ نہیں لبنا اے تے کوئی حد نہیں لگنی اللہ اکبر تین بندیاں تو اللہ قلم اٹھا لیا تے نبی پاک دی حدیث پاگل تے قلم ہی اٹھا لیا گیا ہے تے تسی سزا دیندے پئے ہو ہائے قربان جاواں صحابہ تو اے نہیں آکھیا علی کی گل پیا کرنا ہے مینوں جاندا نہیں میں کون ہاں نبی پاک دا سسرا میں اوواں جدے مشورے تے قرآن نازل ہوندا ہے مینوں اللہ دے نبی مانگ کے رب کون لے آئے اللہ دے نبی دا حکم ہوئے گا میں بھی تے حکمران وقت دا نہیں حضرت عمر دیاں اکھاں برس پئیاں فرماندے نے لوگوں مینوں اللہ کول وی میں معافی دا طلبگار ہاں تواڈے کول وی معذرت چاہنا مینوں پتہ نہیں لگیا میرے علم وچ نبی پاک دی حدیث نہیں سی لے آؤ عورت نوں تے آزاد کر چھڈو اج دے بعد عمر دا وہی موقف ہے جڑا نبی پاک دی حدیث دے مسافر دے کی پتہ لگیا فردوہ الی اللہ والرسول فیصلہ رب کولوں کرنا ہے قرآن کولوں حدیث کولوں کرانا ہے جو فیصلہ لبے مان لینا ہے مان لے اج پاڑ جانے عزیزاں نے نہیں ساڈے مولوی صاحب بیٹھ جاندے نے ساڈے حضرت جی جاندے نے ساڈے امام صاحب بیٹھ جاندے نے اوے حضرت عمر دی گل کر رہے ہیں جڑا مشورہ دے تے آسمان تو قرآن دیاں ایتاں آندیاں نہیں جو شخصیت دی گل کر رہے ہیں لہذا ویر جی میرے نبی سراج منیر بن کے آئے تے سراج منیر دی گل موجود ہوئے سورج دی لائٹ موجود ہوئے اور کسی بتی دی ضرورت نہیں اللہ اکبر میں مقابلے تے بندے نہ لے آیا کر نہیں نبی پاک دی حدیث ٹھیک ہے مگر ساڈے امام صاحب دا فتویٰ اپنی جگہ نہیں حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے جس دن دا میں پڑھیا ہے رب دے قرآن نو سین لایا سونے مصطفیٰ دے فرمان نو سونے مصطفیٰ دے فرمان نو چھوڑ پرا اے پرا چھوڑ پرا اور کوئی کتاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں نبی دے صحابہ ساڈی اکھیاں دے تارے نے حسن و حسین سانو جان تو بھی پیارے نے حسن و حسین سانو جان تو بھی پیارے نے جنتی نواب نے او جنتی نواب نے نواب رہن دے
جنتی نواب نے نواب رہن دے جنتی نواب نے اللہ اکبر اج لوگ آندے نے بھابیو تہاڈا پیر ہی کوئی آندے نا تے ساڈے ورگا کسے دا ہے بھی کوئی جڑا ساڈا ہے نا اے ساڈا ہی سراج منیر کوئی ہے کسے کول لے آوے پھر بخاوے اللہ نے بڑھایا ہی کوئی او بھائی اسی کمڑے ہاں اسی کو دیوے ہاں بھی ایڈا آلہ پیر چھڑ کے تے اورا برابر اسی کو کمڑے ہاں سراج منیر نو چھڑ کے محبت میں جپتے پھریے اللہ اکبر اور سن لو اسی اورا پر جام دے کیوں نہیں اسی نبی پاک دا پلہ کیوں نہیں چھڑ دے حشر دے دن جدو توپ نے ستونائی حشر دے دن جدو توپ نے ستونائی اتھے غور کوئی پھر نظری نہیں آنا ہے نظری نہیں آنا ہے تے ساڑھے پیر نے کہنا اللہ جی امتی نے میرے حساب رہن دے امتی نے میرے حساب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے میرے پیغمبر سراج منیر نے چوتھی خوبی سراج منیر دی تھی آخری بات ہے چوتھی خوبی پتہ کیے سورج جدوں دا اللہ بڑھایا سورج کوئی ہے سورج ہے ایک کوئی ہے تے میرے نبی جدوں سراج منیر بن کے آگئے تے ہن خاتم النبیین ایک کوئی ہے ختم نبوت دا تاج ہے اکو دے سر دئیے اور کوئی نبی نہیں آنا دنیا دے اندر میرے پیغمبر نے دسیا آقا فرما دے لوگو میں اللہ دا آخری نبی ہاں میرے بعد کوئی نبی نہیں تو تسی امت آخری میں نبی آخری میرے بعد قیامت آئے گی نبی کوئی نہیں آئے گا فرمایا ہاں 30 دے قریب دجال آنگے قذاب آنگے غلط بیان کرنے آنگے انہاں دے پیچھے نہ لگے آجے اور جناب گمراہ لوگوں نے جھوٹے ہونے نے قذاب ہونے میں رب دا سچا نبی تھی آخری نبی ہاں اللہ اکبر میرے نبی خاتم النبیین نے آج تو نہیں کل تو نہیں جدوں اللہ تعالیٰ نے روحاں بنائیاں میرے نبی نو ادوں ہی ختم نبوت دا تاج میرے رب نے پوا چھڑیا سی تسی کہنا کتھے لکھیا ہے رب دے قرآن وچ لکھیا ہے اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُمْ مِنْ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ مولا کریم فرماندے نے اسی انبیاء دیاں روحاں نو جمع کیتا عالم ارواح تے آکھیا نبیو تانوں نبوت دینی ہے رسالت دینی ہے مگر یاد رکھو جدوں میرا آخری نبی آ جائے میرا آخری رسول آ جائے پھر تسی اپنی نبوتاں نہیں چلانیاں اپنے سکے نہیں چلانے اپنی رسالت نہیں بلکہ میرے نبی دا امتی بننا ہے میرے نبی دے پیچھے لگنا ہے پتہ لگیا میرے نبی ادوں بھی خاتم النبیین سن بابا جی سمسام رحمت اللہ علیہ بولے کمال کر چھٹی ہندے نے کہاف کن دیاں منزلہ اجے پہلیاں سن جدو میرے محمد دلوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی ہجے گوئی ہوئی سی تے آیا سارے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی تے سمسام زمین نو بھاگ لگ گئے جیڑی مدتاں تو اگے موئی ہوئی سی
میرے پیغمبر خاتم النبیین نے اللہ نے جڑا وعدہ لیا پھر پورا کرایا. پورا کتے کرایا؟ نبی پاک فرماندے نے قیامت دے قریب حضرت عیسیٰ علیہ السلام آن گے. اللہ دے نبی آن گے دنیا تے مگر نبی بن کے نہیں آن گے, امتی بن کے آن گے. فرمایا اپنا ہر فیصلہ اپنی شریعت دے مطابق نہیں, قرآن و سنت دے مطابق, میرے طریقے دے مطابق. گل سمجھن والی ہے یار, اللہ دا سچا نبی آئے گا, سچا نبی جنہوں اللہ نبی بنایا تو نبی بن کے تو کانا کچھ کیا. وہ سچا نبی دنیا تے آئے تے وہ نبوت نہ لے کے آئے تو نہ پر لاکھی میں نبی بن گیا. گل سمجھن والی ہے, گل سمجھن والی ہے. پھر اللہ نے او وعدہ کتے انج بھی پورا کرایا. سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کو اللہ نے معراج کرایا. معراج رات کو جس دے اندر اللہ اکبر, توجہ کرے آجے, غور کرے آجے. ویلا ملن دایا آئے, ویلا ملن دایا آئے, یار نو رب سونے معراج کرایا آئے. کوئی نور نہ بڑھائے, براق تے اج چڑیا کونین دا لڑائے. براق تے اج چڑیا کونین دا لڑائے. اقصی دا مقام آیا, نبیاں غت بن لے جدو اقصی امام آیا. خاتم النبیین کونے, انبیاء دا امام کونے, قیامت دا دن ہوئے گا. میرے نبی ادوں بھی ختم نبوت دا تاج پایا ہوئے گا. سارے لوگ پریشان ہوں گے. صحیح بخاری جی لکھے بابا جی آدم علیہ السلام کو, بابا جی سفارش کرو, کہنے گے نہیں کر سکتے. حضرت نوح علیہ السلام دا جواب حضرت موسیٰ علیہ السلام, حضرت ابراہیم, عیسیٰ علیہ السلام کو لان گے سفارش کرو. فرمایا سفارش نہیں کر سکتا, ایک رستہ دسنا ہوا. اللہ دے ایک محبوب پیغمبر دے وقت انہوں بھیجنا نا جڑا ضرور سفارش کرے گا, جناب محمد رسول اللہ. اور مسند احمد وچ لکھیا ہے حضرت عیسیٰ علیہ السلام فرمان گے لوگو اسی جاؤ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرف, چونکہ اللہ دے نبی نے اور خاتم النبیین نے نال مثال دین گے. ویکھو نا لوگو, بندہ کسی چیز دے اندر, کسی ڈبے دے اندر کوئی چیزاں پیک کرے, اتوں انہوں پیکنگ کر کے او دے اتے مور لا چھٹے تے جنی دیر تک مور نو توڑیا نہ جاوے او چیزاں حاصل کیتیاں جا سکتیاں نے. لوگ کہنگے نہیں کیتیاں جا سکتیاں. فرمایا پھر اس پیکنگ دی مور تے جناب محمد رسول اللہ نے صلی اللہ علیہ وسلم خاتم النبیین نے اس مور تک رسائی حاصل ہوئے گی. رحمت رب دیاں لب جان گیاں, جنتاں لب جان گیاں. پتہ لگیا میرے نبی عالم ارواح بھی خاتم النبیین, عالم دنیا بھی خاتم النبیین, میدان معاشر اجلی. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. میرے پیغمبر مرد ہیں جو کسی مرد دے باپ نہیں بلکہ اللہ دے رسول اور خاتم النبیین نے. ایویں کو بندہ تو دھوکا دے وے, نہیں نہیں نہیں, خاتم دا معنی تے انگوٹھی ہوتا ہے. خاتم دا معنی انگوٹھی, خاتم دا معنی مور ہوتا ہے. ایویں نہ دھوکے چاہے انہوں کو چوک معنی تے کانن ویٹ کے نکل جائے. اسی کوئی اس معاملے چی یتیم سانو ساڈا نبی دس گیا خاتم دا معنی کی ہوندا ہے. انا خاتم النبیین لا نبی بعد, میں اللہ دا آخری نبی ہوں تے میرے بعد کوئی نبی. خود میرے نبی نے بات یہ بتا دی
لا نبی بعدی لا نبی بعدی. تقریر ختم ہو گئی ہے، ویڈیو بن رہی. اسلامی مکتب خانے والے بھائی تشریف فرمانے، اینڈ ہو گیا تقریر دا. ہن تسی میرا ساتھ دینا ہے تاکہ پوری دنیا نو اپنا ایک پیغام جائے. آج 303 چوپڑیاں والا دے اندر مولانا ریاض صاحب دی اس کانفرنس دے اندر ادارے مسجد دے اندر ختم نبوت دے چوکیدار ہے بیٹھے نے. یہ عقیدہ یاد کرنے لوگاں نو میرے نال ہاتھ لہرا کے چنڈیاں بنا کے جواب دینا جے. خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی. گونجی بادی بادی آپ کی منادی لا نبی بعدی لا نبی بعدی. ہر زمان سن لے یہ نوائے ہادی لا نبی بعدی لا نبی بعدی. گال سننے والی جے ان کے بعد ان کا مرتبہ کوئی بھی پائے گا نہ لوگو پائے گا نہ لوگو. ذلیا بروزی اب کوئی پیغمبر آئے گا نہ لوگو آئے گا نہ لوگو. آپ نے یہ کہہ کر مہر ہی لگا دی لا نبی بعدی لا نبی بعدی. پوری تقریر دا نچوڑے نہ جملے آنچے، پوری تقریر دا خلاصہ تھے اصول جتنے آپ کے نظم میں، تھے اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے ہیں نظم ہو گئے ہیں. دین کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں ختم ہو گئے ہیں. کیوں؟ بات حرف آخر ذات انفرادی لا نبی بعدی لا نبی بعدی. گونجی بادی بادی آپ کی منادی لا نبی بعدی لا نبی بعدی. فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. میرے پیغمبر کون نے؟ خاتم النبیین، سراج منیر بن کے آئے. اللہ نے چمکدا سورج بنایا. اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا